10ویں دی صبح ہوئی ہے میری امامی علی مقام اپنے پتر شہزادہ علی اکبر نو فرمایا پتر جانا کربلا وچ منظر ویکھ کے کیویں دا میدان ہے کیویں جناب اوتھے اساں شہید ہونے تے نال جا اذان فجری پڑھ کے آؤ میرے امام دا پتر گیا مسلمان بھائیو اذان پڑھی ہے لوگو جڑے زندہ بیٹھے ہو میرے لفظاں وال توجہ کرے آجے میرے امام دے پتر نے اذان دیتی منظر عجیب ویکھیاں گبر کا پوش خاتون نے کربلا دا میدان صاف پہ کر دیئے منظر کی ویکھیا مسلمان بھائیوں کربلا دا میدان صاف پہ آن دے تے جناب آواز دیتی ہے میرے شہزادہ علی اکبر نے پر اگو جواب نہیں آیا دوجی واری آواز دیتی ہے جواب نہیں آیا تیجی واری آواز دیتی ہے جواب نہیں آیا واپس اپنی ابا جان مولا حسین دی بارگاہ وچ آئے آگے رکی دی ابا ایک عجیب منظر ویکھی ہے وہ منظر عجیب ہے میرے امام فرمایا پترا کی منظر ویکھی آئی امامی علی مقام دا پتر آندے سونے قبر کا پوش خاتون نے کربلا دا میدان صاف پہ کر دیئے میں آواز دیتی پر آواز نہیں آئے میرے مولا حسین دی اکھاں میں چھم چھم اتھرو آگے آپ رون لگے فرمایا پترا پتہ یو مائی کون سی ابا جان میں نو علم نہیں میرے مولا حسین فرمایا او میری ماں فاطمہ ہے تیری دادی آج کربلا دا میدان صاف پہ کر دیئے پوچھیں ابا جان کی وجہ فرمایا میری ماں وعدہ کیتا سی جدو میں کر جناب مدینے وچوں ٹرن لگا سی میری ماں نے کیا سی پترا کربلا دا میدان ہوئے گا جدو جناب تو جناب شہادت جام نوش کریں گا میری جھولی بھی تیرا سر آوے گا تیرا سر میری جھولی بھی جاوے گا میں تینوں کربلا دی سرزمین تے کلیاں نہیں چھوڑاں گی میری ماں وعدہ وفا پہ کر دیئے کربلا دے میدان بھی روڑ پہ چو دیئے کہ میرے پترانو روڑ نہ لگن وہ لوگوں جنہ دے بیٹے نے میں دعا کرنا مولا جنہ دے والدین زندہ نے انہوں سلامت رکھ جنہ دے ٹرگے نے مولا انہوں دی بخشش فرما مسلمان بھائیو توجہ میں اگے لے کے بات نو چلنا ویلا گزردہ گیا ہے ویلا گزردہ گیا کدی اونو محمد کدے شہزادہ علی اکبر وارو واری کربلا دے شہید قربان ہوں دے گئے پھر آخر دیواری میرے مولا حسین دی آگئی میرے مولا حسین چلے نے مسلمان بھائیو چل دے بی بی شہر بانوں دے خیمے وچائے میری امام نے آکے اجازت طلب کیتی ہے فرمایا بولیا چالیا معاف کری اسا مڑ واپس ہونا نہیں بیوی او جڑی لوٹ دے شفقت والی ہے اجازت طلب کیتی مسلمان بھائیو چل دے لاڈلی بہن سیدہ طیبہ طاہرہ سیدہ زینب سلام اللہ علیہ آپ دے خیمے وچ آ گئے نے بہن کو لو اجازت طلب پہ کر دینے او ویرا والیو توجہ کریں آجے جنہ دیا بہنہ یون میں ایک منظر بیان کر دے وہاں جناب شادی ہوئے بیٹی دی باپ تے بیٹی گلے لگ پہ روندی ہوندے نے میں پوچھیا باپ کو لوں اے منظر کیے او بیٹی تیری 2 دن تو بعد ہفتے تو بعد 1 سال تو بعد تنو ملن آ جاوے گی ہر طرف خوشیاں نے تو کیوں پیا رونا ہے میں نو جواب ملدا ہے اس واسطے رو رہا ہاں جس دین میں لاڑ تے پیار تے شفقت نال پالیا جیڑی دھی میرے نال لاڑ کر دی رہی آج اس گھر وچوں ظاہری طور تے جا رہی اے اپنے دوسرے سفر ول جا رہی ہے وہ لوگوں ذرا تخیل بنایا جے کربلا دا میدان ہوئے مسافر ہوں سفر ہوئے